سید الانس والجنات محبوب رب الارض والسماوات الذي وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے درود و سلام امام محسن امام الانبیاء انجم طٰہٰ حبیب کبریاء احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے سلام انہاں ہستیاں تے جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ کے دیدار کر کے اپنے آپ نو صحابی کہلوان دا شرف حاصل کیتے انہاں دے محدثین سلف صالحین اولیاء شہداء اللہ سبنا تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ حضرات، عشرہ ذی الحج جڑا اسلامی مہینیاں دے اندروں ایک مہینہ او دے پہلے 10 دن نے، انہاں پہلے 10 دناں دی فضیلت مقام مرتبہ تسی علماء دے کولوں سن چکے ہو گئے، کیونکہ ہر مسجد دا خطیب ہر مسجد دا امام او دی کوشش ہوندی ہے کہ سال دے اندر جڑے اللہ وحدہ لا شریک دا تقرب حاصل کرنے واسطے کچھ خاص مواقع ہوندے نے انہاں دا تعارف کروایا جائے۔ میں آپ احباب دے سامنے جذبہ قربانی چند ایک الفاظ چند ایک گزارشات پیش کرنی چاہنا۔ احباب اگے گزارش ہے، فیصلہ آبادوں چل کے تاڑے کول صرف قرآن اور حدیث سنان آئے ہیں، تسی محبت نال بس سن لینا، اللہ تمہیں جزائے خیر عطا فرمائے۔ حضرات، قربانی چیز کی ہے؟ ویسے تے قربانی دا لغوی معنی اصطلاحی معنی اے دی وسعت دے اندر بندہ جائے بڑا طویل وقت درکار ہے۔ میں بس اتنا دسنا چاہنا، بندہ اپنی جان، اپنا مال، اپنا وقت، اپنی صلاحیت، او ہر چیز جیڑی چیز دے نال اللہ وحدہ لا شریک دی رضا حاصل ہو جائے، بندہ رب دی راہ اندر خرچن واسطے تیار ہو جائے، اس شے دا نام ہے قربانی۔ قربانی صرف جانور دے گلے تے چھری چلا دینا ہی نہیں، قربانی صرف انسان پورا سال محنت کر کے مہنگا اور خوبصورت جانور لے آ کے اپنے گھر اندر انہوں بننے، بچے خوش ہون، پھر جناب یوم النحر قربانی والے دن انہوں نحر کرے، انہوں ذبح کرے، اس چیز دا نام ہی قربانی نہیں۔ یاد رکھے آجے
حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم تک جننے پیغمبر آئے نے سارے پیغمبراں نے قربانیاں پیش کیتیاں نے. کسے نے اولاد دی قربانی دیتی ہے، کسے نے اپنی زندگی رب دے نام وقف کر دیتی ہے، کسے نے اپنا مال پیش کیتا ہے. جویں جویں اللہ وحدہ لا شریک دے احکام پیغمبراں تے نازل ہوئے نے انہاں نو سمجھ آئیے رب اس طریقے نال راضی ہوئے گا، انہاں او کم کر کے ہر او قربانی دے کے اپنے رب نو راضی کر لیا. اج سانوں بھی اس وقت ضرورت ہے اسی اپنے رب نو راضی کریے قربانی پیش کر کے. قربانی کیے اور قربانی اللہ دی راہ اندر کس طرح دی دینی چاہیے. قرآن سننا 4 پارہ اور پہلی آیت دا ایک ٹکڑا پڑھاں گا، او دی تھوڑی جی تفسیر بیان کر کے میں آپ احباب تو اجازت چاہواں گا. ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون. اللہ فرما دے نے ہرگز اس وقت تک تسی نیکی نہیں پا سکو گے، نیکی حاصل نہیں کر سکو گے جنی دیر تک میری راہ اندر او چیز نہ خرچ کرو جڑی تانوں ساریاں تو زیادہ پیاری لگ دی ہے، جڑی ساریاں تو زیادہ تانوں حسین لگ دی ہے. لفظ بر دا ایتھے مطلب تے معنی محدثین نے، مفسرین نے، اہل سیر نے، اہل تفاسیر نے جیڑا کیتا ہے کہ تسی اس وقت تک اللہ فرما دینے او میرے بندے او میری جنت نو حاصل نہیں کر پاو گے جنی دیر تک تسی ہر او شے میری راہ اندر قربان کرن دا جذبہ نہ رکھو جڑی تانوں سب تو زیادہ پیاری لگ دی ہے، جڑی سب تو عزیز ہے. اے انسان سب تو عزیز تینوں کی ہے؟ اگر پوچھا جائے ہر بندے نو بندہ کہے گا میری جان ہے. یار جان کی حیثیت رکھ دیے اگر اللہ دی راہ دے اندر ضرورت پہ جاوے اے جان بھی قربان ہو جانی چاہیے. اگر تیرے کو قیمتی اثاثہ تیری اولاد ہے تے اولاد بھی قربان ہو جانی چاہیے. دیکھو مسلمان آدم دے 2 بیٹیاں نے قربانی پیش کی تھی، ایک نے اللہ وحدہ لا شریک دی راہ دے اندر اخلاص دی بنیاد تے قربانی پیش کی تھی، قبول ہو گئی. مسلمانوں حضرت نوح علیہ السلام کس قدر قربانی پیش کر رہے نے، 950 سال گزر چکے نے، واس بڑا کیتا ہے، تبلیغ بڑی کیتی ہے، کوئی رائے راستے آنو تیار کوئی نہیں. اللہ دی طرفوں عذاب آ گیا، پانی اندر ڈوبدا جدوں بیٹا دیکھیا رب کو دعا کیتی، دل نو کھچ پہ گئی. اللہ فرماندے نے او میرے نو اس بیٹے نو چھڈ دے، اے تیرے اندروں نہیں، تیرے تے او نے جنہ تیرے تے ایمان لے آندا ہے. بیٹا ضرور سی پر قربانی پیش کر دیتی، چھڈ دیتا، بہت بڑی خواہش بہت بڑی محبت تے چھری پھیر دیتی. حضرت سیدنا ابراہیم علیہ السلام جنتی سنت نو زندہ کر دیا ہویا سی جانور ذبح کرنے آئے. یار اصل تے باپ اور بیٹے دی گفتگو ہے، یار اصل تے اللہ تے پیغمبر دا تعلق ہے، لیکن وہ گفتگو بھول گئی. بیٹے نے باپ نو کی کیا، باپ نے بیٹے نو کی کیا، اسی ہوتے بھول گئے. او بیٹے دے گلے تے چھری کا دے واسطے
چلن لگی اسیوں تے بھول گئے بیٹا قربان کیوں ہون لگا سانو چھترے تے بکرے یاد رہ گئے سانو جانور یاد رہ گئے مسلمانوں پیغمبر ابراہیم علیہ السلام دی زندگی ساری زندگی قربانیاں ہی قربانیاں نے کتے اپنی اولاد دی قربانی دیندے نظر آ رہے نے کتے اپنا کاروبار چھڈ دے نظر آ رہے نے کتے اپنا علاقہ وطن چھڈ دے نظر آ رہے نے خاندان کنبہ قبیلہ چھڈ دے نظر آ رہے نے کتے حضرت ابراہیم اپنی جان قربان کرن لئی اگ اندر چھلانگ لگا دے نظر آ رہے نے کتے حضرت سیدنا ابراہیم جلا وطن کر دیتے گئے اولاد اللہ نے عطا کی تھی جنگل اندر چھڈ آئے بیٹا چلن پھرن دے قابل ہویا گلے تے چھری حکم الہی دے مطابق چلان لی تیار ہو گئے مسلمانوں اینو کہندے نے جذبہ قربانی جس بندے دے دل وچ جذبہ قربانی ہوئے او پھر قربانیاں پیش کرنیاں شروع کر دیندا ہے اگر اللہ دے دین نو لوڑ پہ جائے مال دی تے مال بھی دیندا ہے لوڑ پہ جائے جان دی تے جان بھی دیندا ہے ضرورت پہ جائے اولاد دی تے اولاد بھی اللہ دی راہ دی اندر قربان کر دیندا ہے جس شے دی صلاحیت دی وقت دی مسلمانوں لوڑ پوے بندہ رب دی راہ اندر خرچ کر دیندا ہے جدوں اے آیت کریمہ نازل ہوئی تنالوا البر حتى تنفقوا مما تحبون نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ نو پڑھ کے سنائی ایک صحابی حضرات مسجد نبوی دے سامنے بہت آگے کھجوراں میرے مال اندروں مینوں ساریاں تو زیادہ پیارا اے باغ لگدا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو عرض کرن لگا عرض کر دے اللہ دے نبی جی میں سارا باغ ہی رب دی راہ اندر دے دینا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے او جڑا خیبر دا قلعہ فتح ہویا سی مسلمانوں جڑا اوتھوں حصہ ملیا سارا رب دی راہ اندر خرچ کر دیتا یار اس مال دی کی حیثیت ہے یاد رکھ قربانی کنوں کہندے نے انج کر کے بدر دا میدان سجیا ہویا ہے مسلمانوں توجہ فرمانا نبی کریم علیہ السلام دے صحابہ نے اللہ دے نبی کریم علیہ السلام دے ساتھیاں دیاں صفاں بنیاں نے سامنے دشمن دیاں صفاں بنیاں نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او مسلمانوں توجہ فرمایا جے جنگ جاری ہے جنگ زور و شور تے وے کئی مرتبہ بیٹا نظراں دے سامنے آیا ابو بکر رضی اللہ تعالی عنہ دی دلی خواہش ہے میرا بیٹا گستاخ ہے میں دی گردن اتار دیا لیکن وار نہ چل سکیا دور دور رہا لیکن بیٹے دی کوشش سی میں باپ نو قتل کر دیواں مسلمانوں توجہ فرما دے جانا ہے لیکن پھر دل وچ گل آئی پھر بھی میرا باپ ہے مینوں کیوں قتل کراں بعد دی اندر جدوں چند سالاں دے بعد ملاقات ہوئی بیٹا کہندا ہے ابا جان دل وچ تے گلاں بڑیاں آئیاں کدے دل وچ گل آئی میں قتل کر دیاں پھر میں آکھیا باپ میں چھڑ دیاں لیکن حضرت صدیق اکبر کہن لگے او پتری جے تو میرے قریب ایک واری بھی میرے وار دے نیچے آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے معاف نہ کردا میں تینوں نبی دا دشمن سمجھ کے تیری گردن اتار دیندا اے قربانی مسلمانوں اے قربانی جذبہ قربانی
قربانی، دین دی خاطر سب کچھ قربان ہے۔ حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سامنے سکے ماموں آ گئے، نبی دی محبت اندر محبتاں ماموں دیاں قربان کر دیتیاں۔ آس بن حشام ماموں دی گردن اتار دیتی۔ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نبی دے صحابہ دے اندر جذبہ قربانی، ہر شے دی قربانی پیش کر رہے نے، اپنی خواہشاں دی قربانی، اپنی محبتاں دی قربانی، اپنی اولاد دی قربانی، اپنے مال دی قربانی، اپنی صلاحیت دی قربانی، اپنے وقت دی قربانی۔ صلح حدیبیہ یاد ہو مسلمانوں، اللہ دے نبی کریم علیہ السلام نے سفیر بنا کے حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو مکے بھیجے آئے۔ مکے والے انو جا کے پیارے عثمان نے آکھیا او مکے والے او اللہ دے نبی آئے نے، تشریف لے آئے نے، حدیبیہ دے مقام تے نے، عمرے دی نیت لے کے آئے نے، جنگ لڑن نہیں آئے۔ او مکے والے ہو تسی عمرہ کر لین دیو۔ سونے نبی کریم علیہ السلام دی دلی خواہش عمرہ کرنا ہے، عمرہ کر لین دیو۔ آخر لگے عثمان ساڑے چاچے دا پتر ہے، تو ساڑا پتریر بھی لگنا ہے، اے عثمان تو عمرہ کر، طواف کر، زمزم پی، لیکن اسی محمد نو ایتھے نہیں آن دینا صلی اللہ علیہ وسلم۔ حضرت عثمان کہندے نے بیت اللہ اللہ دا گھر ہے، بڑی عظمت ہے، بڑی فضیلت ہے، بڑا مقام ہے، لیکن میں عثمان کون ہننا جس بیت اللہ دا طواف جنی دیر تک محمد نہیں کرنگے میں عثمان کیویں کرانگا۔ اے قربانی ہے، اپنی خواہش نو قربان کر دیتا۔ حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ باپ ابو طالب فوت ہو گیا ہے، میت بوئے تے پئیے، نبی کریم علیہ السلام دے دروازے تے چلے گئے، حضور میرا باپ ضرور ہے لیکن حکم تسی کرنا ہے، میں او دے بارے کی کراں، تجہید و تکفین دا حکم تسی دینا ہے۔ باپ نو بعد اندر نبی نو پہلے رکھیا، حضرت ابو عبیدہ ابن الجراح امت دے امین قرار دیتے گئے۔ نبی کریم علیہ السلام دے صحابی نے مسلمانوں توجہ فرمایا جے، کہندے نے کئی مرتبہ میریاں نظراں دے سامنے میرا باپ آیا ہے، میں معاف کر دینا، میں چھڑ دینا، شاید انہوں توبہ دی توفیق مل جاوے، توبہ کر لوے، جہنم تو بچ جاوے، لیکن باپ دشمن ولوں ہے، میں محمد کریم علیہ السلام دے ساتھیاں چوں ہے، لیکن باپ مینوں معاف کرن تیار نہیں، تلواراں لے لے کے سامنے آندا ہے، وار کر دے۔ اچانک میرے سامنے آیا، میں آکھیا یار باپ تے ہے وے لیکن نبی دا دشمن ہے، نبی دا دشمن ہے، گردن تن تو جدا کر دیتی۔ مسلمانوں آئے قربانی دا جذبہ، نبی کریم علیہ السلام دی اطاعت کیتی، محبت مکمل نبھائی، وفاداری کیتی، غم خار بن کے سب کچھ قربان کر دیتا ہے۔ حضرت سیدنا عمیر رضی اللہ تعالی عنہ، مسلمانوں توجہ فرماندے جانا ہے، مصعب بن عمیر انہاں دے بھائی عزیر ذرا توجہ فرمانا، گرفتار ہو گئے احد دے میدان دے اندر، بھائی کولوں دی لنگے، حضرت مصعب بن عمیر کہن لگے جڑا بن رہا سی نا صحابی، کہندے نو کوٹ کے بنی رسیاں نال، اندی ماں بڑی امیری تینو چھڑا لے گی، اندی ماں بڑی امیر اینو چھڑا لے گی، انو کوٹ کے بنی۔ بھائی کہن لگا تو میرا سکا بھرا ہے، تینو گل جچدی جڑی کہن دے ہیں کہ انو کوٹ کے بنی؟ کہن لگے میرا بھائی تو نہیں، میرا بھائی او ہے جڑا میرا ایمان دا بھائی، اپنے بھائی بھی قربان کر دیتے، جاناں قربان ہویاں، پینا نے ویر قربان کیتے،
احد دا میدان ہے۔ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام دے چچا لگدے نے۔ مسلمانوں توجہ فرمایا جے، حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے جسم دا مسلا کر دیتا گیا ہے۔ مسلے تو مراد جسم نو کٹ دیتا گیا ہے، اعضاء دے ٹکڑے کیتے، پیراں دیاں انگلیاں، ہتھاں دیاں انگلیاں، نک بھی کٹیا، کن بھی کٹے، اکھاں بھی کٹ دیتیاں۔ مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ بھی شہید ہو گئے نے۔ نبی پاک علیہ السلام دے یارو 70 یار احد دے میدان دے اندر جنہاں دے اعضاء بکھرے پے نے، جنہاں دیاں بوٹیاں بکھریاں پیاں نے، جنہاں دا خون بکھریا پیا ہے۔ امیر حمزہ بھی شہید ہو گئے۔ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی سگی بہن نبی پاک علیہ السلام دی پھوپھی جان حضرت سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا آئیاں، اپنے بیٹے زبیر نو بھیجیا، زبیر میرے بیٹے جا نبی پاک کو اجازت لے کے آ کہ تاڑی پھوپھی جان آئیاں نے، میری امی جان آئیاں نے، آ کے ویر دا دیدار کرنا چاہدیاں نے، آخری مرتبہ ویر امیر حمزہ نو دیکھنیاں چاہدیاں نے۔ نبی کریم فرماندے نے زبیر یار تو جاندا ہے بیبیاں دے دل تھوڑے ہوندے نے، عورتاں دے دل تھوڑے ہوندے نے، اپنے ویر امیر حمزہ دے جسم دا حال دیکھے گی کتے ٹائیں مار کے روون نہ لگ پوے۔ مسلمانوں توجہ فرمایا جے، کیونکہ پینا نہیں برداشت کر دیاں، ویراں نو زخم آون، پینا نہیں برداشت کر دیاں، ویراں نو درد ہووے، ویراں نو کانٹے جنی بھی کوئی کسے قسم دی تکلیف ہووے۔ حضرت سیدنا زبیر واپس جا کے کہنے لگے امی جان اللہ دے نبی فرما رہے نے تساں اگے نہیں آنا، کیونکہ بیبیاں دے دل تھوڑے ہوندے نے، کتے پریشان نہ ہو جاؤ۔ میں تنوں دسن دے آواں ماموں امیر حمزہ شہید ہو چکے نے، تسیں ایتھوں ہی واپس چلیاں جاؤ۔ حضرت سیدہ صفیہ کہنے لگیاں زبیر جا جا کے نبی پاک علیہ السلام نو دس دے، جا کے نبی پاک علیہ السلام نو میرا پیغام دے دے، تاڑی پھوپھی جان صفیہ کہہ رہیاں نے کہ میں اونا عورتاں چوں عورت نہیں، جہالت دے زمانے دے اندر جڑیاں ویراں دے درد وے کے واویلے کر دیاں سن، تساں جو ساڑی تربیت کیتی ہے، اسی تے قربانیاں دین والے لوگ، ویر رب دی راہ در قربان ہو گیا تے کی ہویا، نبی پاک نے اجازت دے دیتی ہے۔ او لوگو توجہ فرمایا جے، اوہ دا میدان ہے، انج کر کے خون بکھرے آئے، پین اپنے ویر دا دیدار کرن آ رہی ہے۔ احد میدان دے اندر حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا جدوں تشریف لے آئیاں نے، انج کر کے اپنے ویر دا حلیہ ویکھے آئے، جسم دے ٹکڑے ٹکڑے ہوئے نے، خون ہی خون ہے، لت پت خون دے اندر جسم ہو چکے آئے۔ اے نہیں آکھیا ہائیو میں مر گئی میرے ویروں کی ہویا، بلکہ اللہ دا شکر ادا کیتا، کہنے لگیو میرے امیر حمزہ کل قیامت والا دن ہوئے گا، پہنا اپنے شہداء ویران دے سار لے کے آن گیاں، اللہ دے دربار دے اندر کے مالکا اے میرا ویر شہید ہو گیا سی، میں واحد صفیہ امیر حمزہ دی بہن جڑی امیر حمزہ دے جسم دے ٹکڑے چولی وچ پا کے لے کے آواں گی، آکھاں گی مالکا اے میرا ویر امیر حمزہ ہے، اینو قبول فرما لے۔ مسلمانوں پہنا نے قربانیاں دیتیاں، یار تساں کی خیال کر لیا اسلام ایویں ایتھوں تک پہنچ گیا ہے۔ او مسلمانوں اے شجر اسلام درخت اسلام خوبصورت پودا ہے، اے دیاں بنیاداں وچ نبی دے یاراں دا خون ہے، اے دیاں جڑاں وچ نبی دے پیاریاں دا خون ہے۔ سب تو پہلا خون اسلام دیاں بنیاداں
دے اندر توجہ فرمایا جے، مکہ المکرمہ دے اندر سب تو پہلی شہیدہ حضرت سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا، جنہ دے جسم دے 2 ٹوٹے کر دیتے گئے، کس وجہ تو؟ کیا انہاں کسے دے پیسے دینے سی؟ کیا جائیداد دینی سی؟ کیا انہاں کوئی قبضہ کیتا سی؟ اسلام دی بیٹی پہلی شہیدہ سیدہ سمیہ صرف اس جرم دی پاداش دے اندر کہ انہاں پڑھیا سی لا الہ الا اللہ، اے کلمہ پڑھیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اس کلمے دی بنیاد تے ماراں پیاں، خون دے دیتا، حتیٰ کہ ابو جہل آ گیا، مکے دا چوکے لوگ جمع ہو گئے نے، جرم کیے مسلمان، جرم کیے کلمہ پڑھیا ہے، ایک پیر نال ایک اونٹ بنیا، دوجے پیر نال دوجا اونٹ بنیا، انج کر کے دونوں طرف چلا کے مسلمانوں درمیان دے اندر شرمگاتے نعوذ باللہ نیزہ مار کے جسم دے 2 ٹوٹے کر دیتے۔ اے ابو جال، او ابو جال جڑا اپنے مشتڑیاں نو نال لے کے آل یاسر نو شہید کرن والا ہے۔ یار اسلام واسطے قربانیاں، بلال پیارے دی چربی دی قربانی ہے۔ لوگ پوچھ دے سن بلال تیری کمر تے ٹوئے کا دینے، تیری کمر تے گڑے کا دینے؟ بلال دس دے سن امیہ مینوں اگ تے لٹا دیندا سی، اگ تو مینوں اٹھاندا نہیں سی، میری چربی پگل پگل کے اگ پسم ہو جاندی سی۔ اے قربانیاں، اے قربانی ہے مسلمانوں، ایک بکرا ذبح کر کے جان چھٹ جائے گی۔ اسلام اپنے منن والیاں کو قربانیاں مانگدا ہے۔ اور نوجوانوں، اللہ نے صلاحیتاں دتیاں نے، قربانیاں پیش کرو، اپنے ذہن دل و دماغ کے نال سوچ سمجھ کے چلو، دین دی خدمت کرو، اسلام دے غلبے واسطے کھڑے ہو جاؤ، وقت دیو رب دی راہ دے اندر، عبادت بھی کرو، نیکیاں کماؤ، نال نال جذبہ قربانی بہت بڑا عمل اور بہت بڑی عبادت ہے۔ نبی پاک دے صحابہ نے قربانیاں پیش کیتیاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے شاگرداں نے قربانیاں پیش کیتیاں۔ احمد بن حنبل رحمہ اللہ دین واسطے کس قدر انہاں قربانیاں پیش کیتیاں نے۔ اور مسلمانوں، مار مار کے جلاد تھک جاندا سی، احمد بن حنبل دی کمر دیاں ہڈیاں نظر آن لگ پیندیاں سی۔ احمد بن حنبل رحمہ اللہ نو جیل اندر بند کر دیتا گیا، انہاں نے اپنی طرفوں مار دیتا، مکا دیتا، لیکن جدو احمد بن حنبل دا جنازہ ہویا ہے، جنازے دے اندر 3 لاکھ دے مجمع اندر لوگ سن۔ پتہ لگ گیا وقت دے حکمراناں نو، پتہ لگ گیا وقت دے فرعوناں نو، اصل قربانیاں دین والے اے لوگ نے۔ او لوگو خون بہ جاندا ہے، لیکن اس خون دی وجہ تو انقلاب آندے نے، اس خون دی وجہ تو، اس قربانی دی وجہ تو، اس جذبے دی وجہ تو اللہ تعالیٰ پھر رنگ لا دیندے نے۔ اور کس قدر علماء نے قربانیاں دیتیاں۔ اور جدو انگریز نے برے صغیر تے حکومت کیتی ہے، تتے پانیاں دی سزا دے کے انگریز نے 1 لاکھ علماء نو لٹکا دیتا، پھانسی دے پھنڈیاں تے قربان کر دیتے۔ علماء کرام نے اپنے آپ نو رب دی راہ اندر کٹ گئے، لیکن اللہ دے دین دے نال غداری نہیں کیتی، وفاداری دا ثبوت پیش کیتا ہے۔ اسی طرح او میرے ویرو، او میرے جوانوں، او میرے بزرگوں، شروع دن تو لے کے آدم علیہ السلام تو لے کے میرے کول وقت ہوئے ایک ایک پیغمبر دی قربانی دی میں گل سناواں، قرآن اندروں آیات سناواں۔ حضرات، حق اور باطل دا مقابلہ ہے، باطل دے مقابلے دے اندر حق والیاں نے قربانیاں پیش کیتیاں نے۔ قربانی کیے، اگر مار کھانی پئی مار کھا لئی، خون پیش کر دیتا، گردن کٹا لئی، جان دے دیتی، اولاد دے دیتی، مال پیش کر دیتا، وقت دیتا، صلاحیتاں خرچ کر دیتیاں، لیکن اس رب دی رضا تو پیچھے نہیں ہٹے۔ نبی محمد علیہ الصلوۃ والسلام دی
وفاداری تو پیچھے نہیں ہٹے، حرمت رسول دی خاطر، حرمت قرآن دی خاطر، حرمت دین دی خاطر، عظمت دین دی خاطر اور دنیا دی اندر اسلام نو غالب کرن دی خاطر لوگ قربانیاں دین تو پیچھے نہیں ہٹے، گریس نہیں کیتا۔ اج بھی ساری دنیا دے کافر مل کے اے چاہندے نے اے قربانیاں دین والے مسلمان انہاں دا نام و نشان نہ رہے، نام و نشان مٹ جائے۔ اور میں نو دسو ایمانداری نال کی جرم ہے حافظ محمد سعید دا جنوں 1 سال تو زیادہ دن ہو گئے نے، انہوں سلاسے پابند کر دیتا گیا ہے، جیل اندر بند کر دیتا گیا ہے۔ کی جرم ہے جناب حافظ عبدالسلام مفسر قرآن دا جنوں ہاتھ کڑیاں لا کے عدالت دے اندر پیش کر دیتا جاندا ہے، اور جج سوچدا ہے میں کی پوچھاں۔ اور کی جرم ہے پروفیسر عبدالرحمان مکی دا اور دیگر علماء کرام دا بزرگاں دا؟ جرم اے یہ او چاہتے نے اللہ دی دین، اللہ دی زمین دی اوپروں نظام کفر ختم ہو جائے، رب دا دین غالب آ جائے۔ اور جتھے کشمیر دی اندر مسلماناں تے طرح طرح دا ظلم ہو رہا ہے، ایتھے 2 دن لاک ڈاؤن ہو جائے، اسی جناب تاجر برادری اور سارے ہی لوگ شور کر دیندے نے۔ او کشمیر اندر 1 سال ہو گیا ہے، اے 5 اگست نو پورا سال ہو جانا ہے، لاک ڈاؤن ہے، بیڑا غرق ہو گیا ہے، مارکیٹاں دا سکول بند نے، مسجداں بند نے، کئی سال ہو گئے مسجداں چ مٹی جم گئی، جالے لگ گئے، اذان نہ ہو سکی، نماز نہ ہو سکی۔ آپا جی آسیہ اندرابی جڑی خواتین دی ایک لیڈر ہے بہت بڑی، دختران ملت، او دا کی قصور ہے؟ 3 دن پہلے انہوں تہاڑ جیل دے اندر، اور جیل دی او وارڈ جڑی سزا یافتہ وارڈ ہے جتے سخت سزاواں مل دیاں نے، اوتھے بند کر دیتا گیا ہے۔ انہاں دے خامد نو 20 سال ہو گئے نے جیل دے اندر ہے، انہاں دیاں بیٹیاں جیل دے اندر نے، علی گیلانی جیل دے اندر ہے، مسرت علم بٹ 20 سال ہو گئے نے، اور نوجوان دی جوانی لنگ گئی ہے جیل دے اندر۔ کس واسطے؟ انہاں پڑھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لیکن یاد رکھیا جے انہاں نو پتہ ہے پاکستان دا نام لینا کشمیر چ ایڈا وڈا جرم ہے، جڑا پاکستان دا نعرہ لائے گا انہاں گورنمنٹ دی طرفوں اجازت ہے، گولی مار دیو، جڑا پرچم اٹھائے گا انہوں گولی مار دیو، سیدھی گولی مار دیو۔ لیکن وہ پاکستان دا پرچم بھی اٹھاندے نے، نعرہ بھی لگاندے نے، جدوں فوت ہوندے نے مرن لگے اے بھی کہندے نے ساڈی قبر تے پاکستانی پرچم کھڑا کر دیا جے اور کفن کی دیا جے پاکستانی پرچم۔ اینی محبت ہے، کیوں محبت ہے؟ لا الہ الا اللہ دی وجہ تو محبت ہے۔ میرے ویرو، میرے دوستو، میرے بزرگو، اسی تاڑے کول چندہ لین نہیں آئے، فنڈ لین نہیں آئے، اسی یہ گزارش کرن واسطے آئے ہیں اج کشمیر دے مظلوم مسلمانہ واسطے کھڑے ہو جاؤ، اپنے اندر جذبہ قربانی پیش کرو، اپنے اندر پیدا کرو جذبہ قربانی، اور اس جذبے نو پیش کرو امت دے سامنے، اپنی اصلاح کرو۔ اے بیرا روی تو بچ جاؤ، اپنی خواہشات نو قربان کر دیو، اپنیاں محبتاں نو قربان کر دیو، اے شیطانی ٹولیاں تو، اے جدید دنیا تو، اے نیٹ تو، فحاشیاں تو، اوریانیاں تو اپنے جواناں نو، اپنے بچیاں نو بچاؤ، انہاں نو اللہ دے دین وال لے کے آؤ، انہاں نو دین اسلام دے مجاہد بناؤ، انہاں نو دین دے دائی بناؤ، دین دے عالم بناؤ، تسی دنیا تو ٹر جاؤ گے، قبر وچ پیاں بھی تانوں اجر ملدا رہے گا۔ حضرات جگہ جگہ تے جذبہ خدمت پیدا کر دیو، انشاءاللہ دنیا کفر نو صرف ایسے چیز دی تکلیف ہے، اور اسی یہی تکلیف انہاں نو دینی ہے جنی دیر تک وہ اسلام دشمنی اندر اترے رہن گے۔ آئے دن پیارے وطن ملک پاکستان دیاں سرحداں دی اوپر بمباری کر رہے نے، اور مسلمانوں ہندوستان جدا کوئی مذہب نہیں، جڑے گاں دے پجاری گائے دی شرمگاہ نو خدا سمجھ دے نے، جڑے چوہیاں نو خدا سمجھ دے نے، جڑے گوبر تے پیشاب نو نعوذ باللہ خدا سمجھ دے نے، سمجھ دے سب کچھ بنانے والیاں آئی چیزاں نے، اتنی گری ہوئی اور گھٹیا قوم، اسی انہاں دے سامنے کدے نہیں جھک سکدے، اسی کٹ جاواں گے۔ ساڈے ویراں نے، ساڈے جواناں نے، ساڈے بیٹیاں نے قربانیاں پیش کیتیاں نے، اور جب تک
کشمیر دے مسلماناں تے ظلم نہیں رکے گا، جب تک ہندوستان دے مسلماناں تے ظلم نہیں رکے گا، اس وقت تک انشاءاللہ اسی قربانیاں پیش کردے رہاں گے۔ اور اسی وہ لوگ جڑے اپنے دین دی دفاع دی خاطر اپنی جان دی پرواہ نہیں کر دے۔ اے بابری مسجد نو شہید کر کے ہندوستان نے 5 اگست نو مودی جڑا اتھوں دا وزیر اعظم ہے، بے وقوف اور احمق، انہیں 5 اگست نو تے رام مندر دی تعمیر او دی سنگے بنیاد رکھنی ہے۔ اور مسلمانوں اسی بھی اپنے حکمراناں نو مطالبہ کرنے ہاں، اسلام آباد جڑے سرکاری خرچے تے تسی مندر بنا رہے ہو، اس مندر دی جگہ تے تسی بھی 5 اگست نو او اگر بابری مسجد گرا کے رام مندر بنا رہے ہیں، تسی اس مندر دی جگہ تے بابری مسجد دی سنگ بنیاد رکھو۔ کیوں جی سارے اس واسطے تیار ہو؟ سارے نو یہ پسند ہے مطالبہ؟ او مسلمانوں کھڑے ہو جاؤ، کھڑے ہونے دا وقت آ گیا ہے۔ لیکن یاد رکھے آجے کسے کلمہ گو مسلمان نہ لڑائی نہیں کرنی، کسے بریلوی ہے بریلوی ہے جی، یا دیوبندی ہے جی، اہل حدیث ہے جی، فلانا ہے، اور نہ میرے ویرو اونوں وقت نہیں رہ گئے۔ ہن وقت لا الہ الا اللہ دی بنیاد تے سارے نو اکٹھے ہون دا، اکٹھے ہو کے اللہ دے دشمن دے سامنے کھڑے ہو جاؤ۔ اللہ بلا رہے نے میداناں دے اندر، رب پکار رہے نکلو میداناں دے اندر، میرے دشمناں دے سامنے کھڑے ہو جاؤ۔ اگر تسی کھڑے ہو جاؤ گے اللہ فرماندے نے کامیاب ہو جاؤ گے، ورنہ میرے کول ایسیاں ہور بھی بڑیاں مخلوقاں نے جنہاں کولوں میں رب کم لے سکنا۔ اس واسطے جذبہ خدمت پیدا کرو، ہمدردی ملنساری جگہ جگہ تے ہر گلی محلے دے اندر سوسائٹیاں قائم کر دیو، خدمت کمیٹیاں قائم کر دیو۔ محلے چ کو غریب کو پریشان ہے، سارے مل کے او دی غمخاری واسطے جمع ہو جاؤ، او دے درد دے اندر شامل ہو جاؤ، او دے خوشی اور غمی دے اندر شریک ہو جاؤ۔ جگہ جگہ تے لوگاں دی جڑے لوگ اپنے آپ نو اپنے قدماں تے کھڑیاں نہیں کر سکتے، انہاں دا سہارا بن جاؤ، انشاءاللہ ساڈا رب راضی ہو جائے گا۔ اور میرے ویرو آئی قربانی ہے، کسے واسطے اپنی محبت پیش کر دینا، کسے واسطے اپنا وقت پیش کر دینا، کسے واسطے جناب او دی مدد کرنے واسطے اپنا مال پیش کر دینا، اپنی جان پیش کر دینا، اپنی اولاد پیش کر دینا، کسی دے نال ٹر پینا، اون دا مسئلہ حل کروا دینا، آئی قربانی ہے۔ اور کلا بکرے دے گلے تے چھری پھرن دا نام قربانی نہیں۔ قربانی دا مطلب ہے ہر او کام جس وجہ تو اللہ دی رضا ثابت ہوندی ہے او تسی کر گزرو، اس شے دا نام قربانی ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔